وتعز من تشاء وتذل من تشاء۔ آساں لے کے جد کوئی آیا، سائیاں کرم نیں کیتے، میں لکھ واری اوہدی رحمت توں جیہنے پھٹ جگر دے سیتے۔ دستِ قدرت دا عجب کمال تیرا، دستِ قدرت دا عجب کمال تیرا، بت مٹی تے رنگتاں چاڑھ دینا ایں۔ بندے وچ توں اپنی جھلک دے کے دب کلا کلبوت دی ناڑ دینا۔ تیرے نام توں ہون قربان جیہڑے، اوہ نوک نیزے تے چاڑھ دینا ایں۔ تے کتے کٹی دے سیس، کتے لہن کھلاں، کتے وسدے آپ اجاڑ دینا۔ کتے آپ منصور دے نال رل کے عین الحق دی کڈھ ہواڑ دینا ایں۔ تیری بے پرواہ دا کی کہنا، عقل فکر دے پراں نوں جھاڑ دینا ایں۔ زاہد 500 سال دا وچ دوزخ، کتے جنتاں دے وچ واڑ دینا ایں۔ اچی ہووے جے دھون متکبراں دی، توں تے ایویں مروڑ مراڑ دینا۔ کتے کہے فرعون دے کریں بارش، کتے کہے فرعون دے کریں بارش، پیاسی آل رسول دی راڑ دینا ایں۔ چڑھے منزلاں تے مارے لاہ تھلے، کتے کیڑیے چاڑھ پہاڑ دینا ایں۔ غزل دے چند شعر ہے جی۔ وچ بہاراں پتر جھڑدے ویکھے نیں، وچ بہاراں پتر جھڑدے ویکھے نیں، اگاں بن وی جھگے سڑدے ویکھے نیں۔ مجرم ایتھے کھلے بھوندے پھردے نیں، مجرم ایتھے کھلے بھوندے پھردے نیں، بے جرمے میں سولی چڑھدے ویکھے نیں۔ تے راتیں سنھاں لا کے جیہڑے لٹدے سی، راتیں سنھاں لا کے جیہڑے لٹدے سی، دنے نمازاں اوہی پڑھدے ویکھے نیں۔ تے جس دا پچھے وارث کوئی نہ ہوندا اے، جس دا پچھے وارث کوئی نہ ہوندا اے، جیلاں دے وچ اوہی سڑدے ویکھے نیں۔ جال دے اندر پھسدیاں ہوئیاں چھڈ کے تے، جال دے اندر پھسدیاں ہوئیاں چھڈ کے تے، اڈدیاں جاندیاں لوکی پھڑدے ویکھے نیں۔ ٹھگی دی وی لوکاں حد مکائی اے، ٹھگی دی وی لوکاں حد مکائی اے، سونے اتے پتل مڑھدے ویکھے نیں۔ تے بھکھ ہوندی اے مڈھ تنویر تباہی دا، بھکھ ہوندی اے مڈھ تنویر تباہی دا، آپس وچ میں سجن لڑدے ویکھے نیں۔ دو شعر ہور ہے جی۔ ساڈے وی جے سدھے چالے ہو جاندے، ساڈے وی جے سدھے چالے ہو جاندے، منزل دے کجھ پندھ سکھالے ہو جاندے۔ رل بہندے نیں سارے اکٹھے لٹن لئی، اگے پچھے آل دوالے ہو جاندے۔ تے آس دا کاسا فیر وی سک مسکا اے، آس دا کاسا فیر وی سک مسکا اے، ڈلھ ڈلھ خالی نین پیالے ہو جاندے۔ جٹیانہ صاحب، اک تہاڈی نذر ہے جی کہ ڈھڈ نہ بھریا ازل توں بھکھی دھرتی دا، ڈھڈ نہ بھریا ازل توں بھکھی دھرتی دا، لکھاں ایہدے روز حوالے ہو جاندے۔ تے موسم نے کجھ انج دا پلٹا کھادا اے، موسم نے کجھ انج دا پلٹا کھادا اے، ہاڑاں دے وچ ہن تے پالے ہو جاندے۔ تے لکھ تنویر میں چھپ چھپا کے لنگھنا واں، فیر وی سارے لوک دوالے ہو جاندے۔ السلام علیکم۔